پیغمبر تمام صاحب کرام امام کوئی ختم المرسلین امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کی میں نے اس وقت قرآن پاک کی آیت کا حصہ اللہ کے سامنے تلاوت کی ہے۔ اللہ رحیم و کریم کی مقدس کتاب قرآن پاک کا 26واں سورہ، سورت کا نام سورۃ الفلق۔ قرآن پاک کی اس آیت اندر اللہ رب الرحمن نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم کی ساتھ بار بار ذکر مخلص اور نیک لوگوں کا ذکر فرمایا کہ جنہاں لوگوں دیا قربانیاں آج پوری کائنات کے دین اسلام پھیلیا وہ صحابہ کرام ہیں۔ پھر صحابہ کرام انہوں کی صفت کائنات کے قرآن میں ان لفظوں کا بیان فرمایا کہ کفار واسطے بڑے سخت اور آپس کے اندر بڑے رہتے اور انہوں کی کیفیت کا ذکر فرمایا کہ رکوع اور سجدے کی حالت اندر زندگی گزارتے اور انہوں کا مقصد اللہ کا فضل اور اللہ کی رضا۔ تمام صحابہ کرام نبی رحمت کے ایک ایسے ساتھی کا ذکر ہے۔ میں تھوڑے دیر وقت اندر چاہنا کہ اس ہستی نال نبی کائنات کتنی محبت اور پیار فرمایا کر دے، اور او ہستی نبی پاک نال کتنی محبت اور پیار فرمایا کر دے۔ ان دا نام سیدنا علی حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ او شخصیت نے کہ جنہ دی تربیت نبی رحمت علیہ السلام دے گھر وچ حضور دے زیر سایہ ہوئی ہے، اور پھر میرے پاک نبی دی تربیت دا اثر حضرت رسول کریم علیہ السلام نے اجے اعلان نبوت فرمایا تو سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دن میرے پیغمبر نو گھر وچ نماز پڑھدیاں ویکھیا تے نبی پاک علیہ السلام نو بڑی معصوم ادا نال سوال کردے نے کہ اے تسی کی کر رہے ہو؟ حضور فرماندے نے اللہ نے مینوں اپنا نبی بنایا ہے، میں اللہ دی عبادت کر رہا ہوں۔
حضرت علی دی عمر 10 سال. کہندے نے میں اپنے باپ ابو طالب نال مشورہ کرانگا. جدوں حضور نے اپنی نبوت دا اظہار کیتا تو اگلے ہی دن حضرت علی کلمہ پڑھ کے نبی پاک دا مسلمان ہو گئے. اور پھر رسول پاک علیہ السلام دے نال ہر لمحہ اور میرے پیغمبر علیہ السلام دی ہر خوشی، ہر غمی، سفر، حضر اللہ دے رسول علیہ السلام دے نال رہے. تو میرے بھائیو، نبی پاک علیہ السلام دا او بھی دور اور حالات ویکھے جن حالات وچ مکے والیاں میرے پیغمبر علیہ السلام نو ہجرت مجبور کیتا. حضور علیہ السلام مکے تشریف لے گئے. حضرت علی نے اپنی جان تے کھیل کے اور رات گزاری. تو جدوں نبی پاک علیہ السلام مکے مدینے تشریف لے گئے تو رحمت کائنات علیہ السلام نے جڑے مہاجرین تے انصار سن انہاں نو آپس دے اندر بھائی بھائی بنایا. اور حضرت علی کہندے نے میں حیران کہ ساریاں نو آپس وچ بھائی بھائی بنائی ہوندے نے، لیکن میرے نال اللہ دے رسول نے کسے نو بھائی نہیں بنایا. حضرت علی رضی اللہ تعالی عنہ کہندے نے اے حالات تے منظر ویکھ کے میریاں اکھاں وچ آنسو آ گئے کہ اج میرے والوں حضور نے او نگاہ نبوت پھیر لئیے. خیر ہوئے شاید شہر چھڈ کے دوجے آئے ہاں تے اس واسطے کہندے نے کہ جدوں مینوں نبی پاک علیہ السلام نے ویکھیا میریاں اکھاں وچ آنسو سن تے حضور ویکھ کے پریشان ہو گئے. تے میرے آقا فرماندے نے ما یبکیک یا علیو، علی تینوں کس چیز نے رلایا ہے، کیوں رویا ہے، خیر ہے؟ حضرت علی کہندے نے حضور اس واسطے ساریاں نو آپس میں تساں بھائی بھائی بنا دیتا ہے تے منوں تساں کسے دا بھائی بھی نہیں بنایا، میرے نال کسے دا بھائی چارہ نہیں پوایا. تے حضور اے کی معاملہ ہے؟ تے میرے پیارے نبی مسکرائے تے کی فرمایا؟ آقا فرماندے نے انت اخی فی الدنیا والآخرہ، اے میرے پیارے علی تو میرا دنیا وچ بھی بھائی ہے تے کل قیامت نو جنت وچ بھی تو ہی میرا بھائی ہوئیں گا. اتنا اچا درجہ میرے مصطفیٰ علیہ السلام نے حضرت علی نو دیتا. اور حضرت علی کہندے نے جدوں اللہ دے پاک نبی نے اے فرمایا میرے دل اندر حضور دی محبت پہلے ہی بڑی ہے، لیکن اس گل نے اللہ دے نبی دا پیار میرے دل اندر ہور زیادہ کر دیتا ہے. میرے دل اندر اللہ دے پاک نبی دا پیار ہور بڑھ گیا ہے. فرماندے نے وقت گزردا جاندا ہے، ٹائم لنگدا جاندا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نو وقت گزار دیاں 10 سال دا عرصہ گزر گیا ہے یا 6 سال دا عرصہ گزرے ہے. میرے پیغمبر رات نو ایک خواب ویندے نے کہ اسی بیت اللہ وچ گئے ہاں، طواف کیتا ہے، بیت اللہ دے اندر جا کے اسی حتیم وچ نفل پڑے نے، مقام ابراہیم تے نفل پڑے نے، زمزم دے کنویں تے گئے ہاں اوتھے جا کے پانی پیتا ہے. اللہ دے نبی نے خواب صبح صحابہ نو سنایا ہے تے میرے آقا فرماندے نے صحابہ تیاریاں کر لو، اللہ پاک نے لگدا ہے سانو عمرے دی سعادت عطا کرنی ہے. اللہ دے رسول ایک گل کر کے اعلان کر دیتا ہے تیاریاں ہو گئیاں نے. تے میرے پیغمبر علیہ السلام حضرت رسول کریم دے لشکر صحابہ تیار ہو گئے، عمرے واسطے نکل پے. چل دے
سفر با سفر منزل با منزل حدیبیہ دے مقام تے پہنچ دینے مکے والیاں نو خبراں ملیاں ڈیریاں مل گئیاں کہ محمد تے او دے یار آ رہے نے لگدا مکے تے چڑھائی کرنگے ساڈے تے حملہ کرنگے ساڈے نال جنگ کرنگے لڑائی کر کے تے ساڈے کولوں مکہ فتح کر لین گے میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا آقا علیہ السلام داتے اے ذہن ہی نہیں کہ میرے پیغمبر لڑائی کرن اللہ دے رسول جنگ کرن حضور علیہ السلام داتے ذہن وے کہ اسی محض عمرہ کرنا ہے اللہ ذوالجلال دے گھر دی زیارت کرنی ہے تے میرے پیغمبر علیہ السلام دے دل اندر اے کوئی بھی کسی قسم دا معاملہ نہیں پر مکے والیاں دے دل اندر ایک خدشہ ہے انہاں نے انج کیتا ہے میرے پیغمبر علیہ السلام حدیبیہ دے مقام تے رک جاندے نے انہاں انج کیتا ہے عمر بن سہیل اپنا قاصد بھیجے ہے جا کے پتہ کر اسی محمد نو مکے نہیں آن دینا اسا عمرہ نہیں کرن دینا اسی انو مکے داخل نہیں ہون دینا جا حالات دا جائزہ لے تے پتہ کر جا کے کوئی ایدے نال وعدہ معاہدہ کر لے عمر بن سہیل کافران دی طرفوں آیا ہے میرے پیغمبر دے نال گل بات کر دے پیا آمدہ گل سن لے ساڑھے نال معاہدہ کر لے تے 10 سال دی جنگ بندی کر دیاں گے وگرنہ اسی اٹ نال اٹ وجہ دینی ہے مسلماناں دا نامو نشان ختم کر دینا ہے تے میرے پیغمبر حکمت علم دے دریا آقا بڑے دور اندے میرے پیغمبر علیہ السلام سمجھ دینے اجے میرے صحابہ تھوڑے نے قلیل جماعتے کمزوراں اگر لڑاں گے تے نقصان اٹھاواں گے آقا نے 10 سال دی جنگ بندی واسطے شرائط طے کر لیا شرائط طے ہون لگیاں میرے آقا نے نظر ماری آقا فرماندے نے تعال یا علیو علی اگے آؤ حضرت علی آئے تے میرے آقا فرماندے نے علی آلے قلم آ کاغذ چمڑے دا ٹکڑا تے لے تو ساڑیاں دوواں دیاں شرائط لکھ حضرت ابو بکر موجود نے عمر موجود نے میرے پیغمبر دے 1400 صحابہ موجود نے پر حضرت علی دا انتخاب فرمایا آقا فرماندے نے علی لکھو حضرت علی کہندے نے حضور لکھو آقا فرماندے لکھ بسم اللہ الرحمن الرحیم حضرت علی اجے لکھن واسطے قلم اٹھایا عمر بن سہیل آندا نا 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 میں نہیں جی مندا اے بسم اللہ نہیں لکھنی لکھنا کیے قدیم عرب دے رواج دے مطابق بے اسمی کا تعالی انہا لفظ لکھنا ہی بسم اللہ نہیں ہوں میں لکھن دینی میرے آقا فرماندے نے علی جو اے آندہ ہے او لکھ لے حضرت علی نے لکھ لیا بے اسمی کا اللہم لکھ دیتا گیا پھر میرے آقا فرماندے نے اے میرے پیارے علی لکھ حاذا ما قضا علیہ محمد الرسول اللہ فرمایا علی لکھ اے فیصلہ محمد صلی اللہ علیہ وسلم تے عمر بن سہیل دے درمیان تے پان لگا ہے میرے پیارے علی نے لکھ دیتا حاذا ما قضا رسول اللہ و عمر بن سہیل اے جدوں لکھ لیا عمر بن سہیل پھر بول پیا کہن لگا آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم آندہ جے تینوں اسی اللہ دا رسول من دے ہوندے تے تینوں اسی ایتھے روک دے کیوں جے تینوں اسی اللہ دا رسول تسلیم کر دے اسی تیرے نہ لڑ دے کیوں جے اسی تینوں اللہ دا رسول سمجھ دے پھر اسی میدان بدر وچ کیوں جاندے احد وچ کیوں جاندے انہاں نقصان کیوں اٹھاندے اس واسطے اسی تینوں اللہ دا رسول من دے اے نہیں لکھنا
آقا فرما دے نے اچھا تو دس کی لکھنا ہے؟ آندہ لکھا حاضا ما قضا محمد بن عبداللہ و عمر بن سہیل. آندہ محمد رسول اللہ نہیں لکھنا، محمد بن عبداللہ لکھنا ہے. میرے آقا فرماندے نے اچھا علی جتھے رسول اللہ لکھے ہے یہ دے تے لکیر پھیر دے کٹ دے تے محمد بن عبداللہ لکھ دے. سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ نو کہندے نے جدوں اللہ دے رسول علیہ السلام نے منو اے گل کیتی، اے میرے پیاریا انج کرو کہ اے لکھ دیو تے اے کٹ دیو. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جدوں میں علی نو اے آکھیا، حضرت علی آمدے نے آقا میں آپ تے مٹ سکنا پر رسول اللہ مٹا سکدا. محبت حضرت علی دی پاک نبی نال. آندے نے سونیا جسم دے ٹکڑے تے ہو سکدے نے، میں محمد الرسول اللہ تے کاٹا نہیں لا سکدا. سونیا میں نے جے اے کم کرنا. اللہ دے رسول سمجھ گئے کہ علی میرا نا فرمان نہیں، علی میری محبت دی وجہ تو انج کہہ رہے ہیں. آقا فرماندے نے لیا قلم. آقا نے آپ قلم پھڑ کے میرے نبی دا حوصلہ ویکھو. آقا شرائط لکھ رہے نے اڑے نہیں. میرے پیغمبر نے رسول اللہ تے انج کاٹا پھیر دیتا. فرمایا علی محمد بن عبداللہ لکھ دے. اللہ دی قسم اے میرے پیارے علی نال میرے پیغمبر دی محبت ہے. اللہ دے رسول نہ حضرت علی دا پیار ہے. اور وکھنا میرے نبی ہر موقع ہوتے حضرت علی نال پیار کر دینے. جندو جنگ خیبر دا موقع آیا تے میرے پیغمبر علیہ السلام نے کائنہ یہودیاں دے قلعے مختلف قلعے نے انہاں تے حملہ کیتا. اللہ نے کامیابی دیتی، فتح پا لئی. ایک قلعہ کموس ہے جڑا بڑا مضبوط قلعہ ہے. صحابہ نے بڑے حملے کیتے پر کامیاب نہ ہو سکے، ایک قلعہ فتح نہ ہو سکیا. آمینہ دے لال نے صحابہ نو روک لیا. رات پئی آقا فرماندے نے اے میرے پیارے صحابہ لا اوتین ہذہ الرایا غدن رجلن یفتح اللہ علی یدیہ یحب اللہ ورسولہ ویحب اللہ ورسولہ. آقا فرماندے نے ہن تھکے ہو آجو صبح ہوئے گے میں محمد اے فتح والا چنڈا او دے ہاتھ وچ دیاں گا جدے ہاتھ وچ اللہ نے فتح رکھی ہے تے او اللہ تے او دے رسول نال محبت کردہ ہوئے گا تے اللہ تے او دے رسول او دے نال محبت کردہ ہوئے گا. صحابہ کہندے نے رات پیندی ہے. ابو بکر اپنی جگہ نماز ادا کر کے نفل پڑھ کے دعا کر دینے اللہ کاش یہ موقع مینوں مل جائے. عمر اپنی جگہ دعا کر دینے اللہ یہ موقع مینوں مل جائے. عثمان اپنی جگہ پہ دعا کر دینے اللہ صبح موقع مینوں مل جائے. سارے صحابہ اپنی اپنی جگہ تے دعاواں کر دے رہے. پر جدوں رات گزر گئی صبح ہوئی میرے پیغمبر دے صحابہ سامنے آئے. آقا نے انج نظر ماری. آقا علیہ السلام فرمان دینے این علی ابن ابی طالب. کہو سبحان اللہ. انج نظر ماری. آقا فرماندے نے علی کتھے وے؟ صحابہ کہندے نے سونیا ہوا یشتاکی عینیہ ہے. اللہ دے رسول علی دیاں اکھاں خراب نے، اکھاں خراب نے اس واسطے اکھاں دکھ دیاں نے تے علی خیمے وچ نے آئے. صحابہ نفل پڑھ پڑھ کے دعاواں پہ کر دینے تے میرے علی خیمے چ ستے نے. اکھاں خراب نے علی نہیں آئے. رحمت کائنات فرماندے نے علی نو میرے کول لے آندا جائے. حضرت علی کول صحابی آئے حضور بلاندے نے باوجود اکھاں دی خرابی دے. اے نہیں آکھیا میری اکھاں ٹھیک نہیں میں نہیں جا سکتا. حضور دا فرمان آیا حضرت علی اٹھ کے چلے گئے. اکھاں واقعی خراب سرخ ہوئیاں نے. حضرت علی جدو نبی پاک دے کول گئے تے آقا فرماندے نے علی خیر ہے سونے اکھاں خراب نے. میرے پاک نبی نے حضرت علی وال ویکھیا محبت نال تے رحمت کائنات علیہ السلام نے
انج اپنا لب مبارک کڈیا تے حضرت علی دیاں اکھاں تے لا دیتا. کو سبحان اللہ. علی کہندے نے اکھاں تے لب لگن دی دیرے اللہ ذوالجلال دی قسم پھر کدی اکھاں خراب ہوئیاں ہی نہیں. میرے نبی نو علی نال اتنا پیار تے علی نو میرے مصطفیٰ نال اتنا پیارے. اللہ والیا پھر وقت آیا ٹائم گزردا جاندا ہے. حضرت علی رضی اللہ تعالی عنہ کہندے نے جس ویلے اللہ دے رسول نے فرمایا آل علی جھنڈا اللہ تے او دے رسول نو تیرے نال بڑا پیار ہے تے تینوں اللہ تے او دے رسول نال بڑا پیار ہے. حضرت علی نے جھنڈا پکڑ لیا. خیبر دا میدان میرے علی چلے گئے میدان وچ جاندے نے تے جدوں گئے نا تے کافراں والوں ایک بڑا سردار ایدا نام مرحب آکڑ دا پہلوان اینو زمانہ جاندا ہے. بڑا قداور مچھاں رکھیاں نے سینہ چوڑا پہلوان آکڑ دا میدان وچ آیا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو تے صحابہ نو للکار کے آندا ہے او جنت دیو شکینو آؤ جنت لین واسطے میرے سامنے آؤ تانوں جنت پہنچاواں. او جنت دیو شکینو صحابہ کہندے نے ہن ویکھیا کون آئے. میرے پیغمبر علیہ السلام حضرت علی آندے نے حضور اجازت دیو میں ذرا پہلوان نو ویکھ لواں. آمینہ دے لال فرماندے نے بڑا جنگ جوئی بڑا پہلوان ہے تو ٹھہر جا. او پھر تیجی وراں آواز بلند کردا ہے آندا او جنت دیو شکینو آؤ جنت تانوں دعاواں آؤ جنت پہنچاواں. حضرت علی کہندے نے پھر میں کیا حضور نے پھر روک چھڑیا. تیجی دفعہ نے پھر یہ ہوئی للکار ماری آوازاں ماریا. حضرت علی حضور دے کان میں چاہندے نے اللہ دے رسول مینوں اجازت دے دیو ساری زندگی دکھ ہی رہنا جے بچ کے ٹر گیا کہ حضور مینوں اجازت دیو میں ذرا ادا علاج کراں اللہ دے حکم نال. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انج اپنی پگ اتاری حضرت علی دے سر تے رکھی اپنی تلوار دیتی تھاپڑا ماریا علی جان اللہ دے حوالے. میرے علی میدان وچ آئے تے اے ویکھ کے کہن لگا ہسیا آندا بچے نال مقابلہ کراں بڑا میرا بندا ہے کیونکہ حضرت علی دا قد چھوٹا سی. آندا میں نامی پہلوان میں بہادر عرب دا بڑا معروف چودھری عرب دا بڑا معروف پہلوان تے جنگ جو تیرے نہ لڑا میری ویسے ہی تو ہیں جا میرے ہان دا کو کر لا. حضرت علی فرماندے نے فرمایا ہویا کی ہے آندہ قد علم تو خیبرہ انی مرحبا آندہ سارا خیبر منو جاندہ میرا نام مرحب میں طاقت والا جنگ جو بہادر لڑائی کرنے والا لڑاکا بندہ تو میرے سامنے کی آیا ہے تے کون ہے. حضرت علی فرماندے نے سمی تو امیہ حیدرہ میری ماں نے میرا نا شیر ببر رکھے ہے. فرمایا میں شیر دی طرح حملہ کرنا تے اگلے دی عقل ٹکانے آ جائے. حضرت علی کہندے نے جدوں یہ گل کی تھی تے میرے پیارے علی نو آندا تیری خواہش کی ہے کی چاہنا ہے. میرے علی فرماندے نے میری پہلی خواہش ہے تو مسلمان ہو جا تے جہنم تو بچ جا. ایڈا تیرا قد ہے کتھے دو دگے سڑدا پھرے گا کلمہ پڑھ لے. مسکرا کے آندا کو کرن والی گل کر ہور کو گل کر. میرے علی فرماندے نے جے کلمہ نہیں پڑھنا جا پھر میرے لئے اجازت واپس ٹر جا. آندا میں واپس جاواں تے خیبر دیاں بیبیاں تانے دے دے کے مینوں مار چھڑن گیاں کہن گیاں تو جنگا بہادر ہے اقبال کولوں ڈر کے نس آیا تے حضرت علی نو آندا تو ٹر جا. حضرت علی فرماندے نے تینوں خیبر دیاں بیبیاں دے تانیاں دا ڈر تے مینوں جنت دیاں ہوراں دے تانیاں دا ڈر میں انج ٹر جا انج نہیں ہونا. آندا پھر حضرت علی فرماندے نے تیجی گل لے وے کہ آ میرے تے پہلا حملہ تو کر. انہیں تلوار پکڑی تے زور نہ سیدنا حضرت علی تے حملہ کیتا. حضرت علی نے اللہ دے دیتے طاقت نال ٹال نال یہ دا حملہ روک لیا.
پھر میرے پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے دتی طاقت نال اے دے تے جدوں تلوار دا وار کیتا تون کتے بھئیے تے بازو کتے پیا پہلے وار نہ میرے علی نے اے دے ٹکڑے کر کے زمین تے سٹ دیتا ہے تے اس واسطے اللہ نے قلعہ کموس میرے علی دے ہاتھ تے فتح کر دیتا ہے اس واسطے پتہ لگدا ہے علی میرے پیارے نبی دے بھی محب نے علی اللہ نال بھی پیار کر دے نے اللہ علی نال پیار کر دے نے اللہ والیا غور کر توجہ کر ذرا اللہ پاک نے میرے پیارے پیغمبر علیہ السلام دے اس صحابی نو رتبہ تے مرتبہ کے نہیں عطا فرمایا ہے اللہ دی قسم ہے اللہ پاک نے اتنا شان عطا فرمایا ہے اور پھر میرے پیارے علی نو اللہ پاک نے فقاہت علم ذہانت دیانت اللہ نے وافر عطا فرمائی ہے تے میرے پیارے علی دے دل اندر نیکی دا جذبہ تہجد دا جذبہ جہاد دا جذبہ اللہ پاک نے عطا فرمایا ہے تے جدوں اینو قتل کر چھڑیا نا شام دے علاقے جو ایک یہودی چلدا چلدا مدینے آیا آ کے کہن لگا جن نے مرحب نو ماریا میں اس علی نو ملنا ہے ایڈا بہادر طاقتور پہلوان ماریا کنے میں ہوتے کسی کو مار کھاندا ہی نہیں تے میرے پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق پوچھ دے جن نے مرحب نو قتل کیتا ہے میں انہوں ملنا تے میرے نبی دے صحابی آندے نے انج مسجد دے کولوں لنگ کے انج ہو جا اگے کچا جا مکان ہے دروازہ کھلا ہوئے گا تے اوتھے جڑی دیوڑی تے بیٹھک جی بنی ہے علی اوتھے ہی ہونگے او دے دماغ وچ خاکہ سی کوئی بڑا قداور ہوئے گا بہادر ہوئے گا کوئی او بڑا چودھری ہوئے گا او دا کوئی بڑا قلعہ ہوئے گا تے جس ویلے پھردا آیا تے حضرت علی اپنے گھر وچ بیٹھ کے نا اپنی بیٹھک وچ سکی روٹی دا ٹکڑا پانی چ پیوں کے تے کھان پہ انہیں وکھیا تے ویکھ کے میرے پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ نو کہندا ہے آندا جناب تہاڈا نام کی ہے حضرت علی فرماندے نے میرا نام علی ہے آندا جن نے مرحب نو ماریا ہے آندے نے ہاں میں اللہ دے حکم مار آندا کو کرن والی گل کر سکیاں روٹیاں کھانیاں تے مرحب دے مقابلے کرنے یہ کیویں ہو سکدا ہے او کو بادام کھاندا ہوئے گا کاجو پستہ کھاندا ہوئے گا دودھ بادام والا پہلوان والا پیندا ہونا ہے اونے مارے ہونا ہے تو سکی روٹی کھا کے تے مرحب نو کیویں مار چھڑیا ہے حضرت علی فرماندے نے فرمایا اے میری جسمانی غذا ہے قتل میں کیتا ہے روحانی طاقت نال اے دے نال جسم نو طاقت ملدی ہے او تے جڑی اللہ دی مدد ہے او دے نال روح نو طاقت ملدی ہے جسم وچ اللہ طاقتاں پا دیندا ہے اللہ پاک نے انہا بہادر حضرت علی نو بنایا ہے اللہ والیا پھر حضرت علی دے اندر آمینہ دے لال فرماندے نے آقا من العلیو آقا فرماندے نے علی نالو ود کے چنگا فیصلہ کوئی نہیں کر سکتا ایڈا ودیا فیصلہ میرے علی کر دے اے اللہ نے طاقت فہم عطا فرمایا میرے پیارے علی رضی اللہ تعالیٰ کہندے نے ایک دن ایسا ہویا کہ حضرت علی دی زیرہ جڑی جنگ میں پا کے جاندے نا چوری ہو گئی گم ہو گئی تے لب دی نہیں حضرت علی رضی اللہ تعالیٰ ایک دن بازار مدینے دے بازار جو لنگن پہ تے ایک یہودی بازار دے اندر او زیرہ لے کے کھلوتا تے ویچے پیا حضرت علی ویکھ کے فرماندے نے تے زیرہ میری ہے ہوندے نہیں تیری کتھوں آئی میری ہے حضرت علی نے مدینے دے قاضی تے جج کے اپنا دعویٰ دائر کر دیتا کہ فلاں یہودی کو میری زر ہے لہذا دلائی جائے حضرت علی رضی اللہ تعالیٰ دعویٰ کیتا تے جڑا مدینے دا قاضی تے جج ہے انہاں انج کیتا کہ او یہودی نو بھی بلا لیا حضرت علی نو بھی انج کٹہرے وچ پیش کر لیا ہاں جی حضرت علی نو وقت دا مسلمان قاضی تے جج ایک پاسے یہودی ایک پاسے حضرت علی رضی اللہ عنہ ایک ملزم ایک مدعی میرے پیارے علی نو جج سوال کردا ہے آندا اے میرے علی تم دعویٰ دار کیتا ہے اے میرا چور ہے
تے گواہی واسطے 2 بندے پیش کرو، 2 بندے دیو کہ تیرے گواہ ہون کے واقعی تیری زرا اے ہوئی ہے تے چوری ہوئی ہے۔ حضرت علی کہندے نے ایک میرا بیٹا حسن میرا گواہ ہے، ایک میرا غلام کمبر میرا گواہ ہے۔ تے جڑا قاضی ہی نا کہنے لگا شریعت دے اندر اسلام اندر پتر دی گواہی نہیں منی جاندی، لہذا حسن دی گواہی مسترد، اور کوئی گواہ لے آ۔ حضرت علی فرماندے نے اے دے علاوہ تے میرا گواہ کوئی نہیں۔ پھر میرے پیارے علی رضی اللہ عنہ کھلوتے نے تے قاضی یہودی نو آندا ہے تو قسم چوک کے پھر کہہ دے کہ اے زیرہ میری، انہیں فٹافٹ قسم چک چڑی۔ کئی بندے قسم چکن دے بڑے عادی ہوندے نے، انہوں نے کوئی پار نہیں ہوندا، فٹافٹ قسم چک گیا تے فیصلہ تر گیا یہودی دے حق اندر۔ یہودی نے زیرہ پھڑی، نالے حضرت علی الویندا ہے نالے تریا جاندا ہے، آندا کرا لے ہی فیصلہ، دیکھیا ہی فیصلہ میرے حق وچ ہویا ہے۔ پر یہودی دے اندر ایک گل ہے، باہر نکلے ہے تے میرے علی دے پیراں وچ ڈگ جاندا ہے، آندا علی اللہ واسطے معاف کر دیو۔ حضرت علی فرماندے نے ہن کی ہویا ہی؟ آندا ہے میں اسلام دی عدالت اندر پہلی مرتبہ آیا تے میں انصاف ویکھ کے تے میں گواہی دینا وا اسلام حقانیت دا مسلک ہے، اے اسلام سچا مذہب ہے، اے دے اندر کوئی کج روی نہیں، ٹیڑھا پن نہیں۔ لہذا حضرت علی نو آندا ہے علی جی اللہ دے قسم اے زیرہ تہاڈی ہے تے اج تو بعد میں یہودیت تو توبہ کر کے مسلمان ہو جانا۔ حضرت علی اوتھے بحث تکرار نہیں کیتا، گواہ نہیں پیش کر سک، کوئی گل نہیں۔ اے بندے نے زیرہ بھی دیتی، کلمہ بھی پڑھیا تے میرے علی دی وسیع ظرفی۔ حضرت علی فرماندے نے اگے تو یہودی سیں، ہن تو میرا بھرا بن گیا ہے، مسلمان ہو گیا۔ تے میرے پیارے علی فرماندے نے لے ہن علی والوں زیرہ تحفہ لے جا، اگے تیرے واسطے حرام سی، ہن میں تینوں تحفہ دے رہا جائز جا، پا کے رب دی راہ وچ لڑیں گا، علی نو اللہ اجر عظیم عطا فرمائے گا۔ تو میرے بھائی میرے پیارے علی، اللہ پاک نے اتنا فہم عطا فرمایا ہے، اتنی سمجھ عطا فرمائی ہے، اتنی عقل عطا فرمائی ہے۔ ایک دن ایسا ہویا میرے پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ گھر تشریف لے آئے، حضرت فاطمہ کہندیاں نے علی جی تواڈے صاحبزادے بڑے بیمار نے، بڑا بخار ہویا ہے تے میں اللہ کولوں دعا کرنی ہاں اللہ میرے صاحبزادیاں نو صحت عطا کر دے تے میں اے دے عوض اندر 3 روزے رکھاں گی۔ کنے؟ حضرت علی آندے نے اللہ صحت دے دے میں بھی 3 روزے رکھاں گا۔ کول لونڈی فضا بیٹھی سی کہندی میں بھی 3 روزے رکھاں گی۔ حسن حسین آندے نے اللہ سانو دے صحت دے دے اسی بھی تواڈے نال روزے رکھاں گے۔ اللہ دا کرنا اللہ نے صحت عطا کر چھڑی تے حضرت علی سارے گھر والیاں نے روزہ رکھیا پانی پی کے، کادے نال؟ اچھی بولو، نبی دا گھرانہ ہے، کوئی پرانٹھے نہیں، دہی نہیں، لسی نہیں، کوئی جناب نال انہاں نے کوئی سالن نہیں بنا، پانی پی کے روزہ رکھ رہا ہے۔ اے روزہ رکھ کے سوچ دے انہوں نے شام نو افطار بھی کرنا ہے، شاید ہے کوئی نہیں، کی کریے؟ حضرت علی نکلے شمون یہودی دے کول چلے گئے۔ شمون یہودی نو آندے نے وہ مزدوری آتے تو سوتر کتن آستے دینا ہے تے کوئی کتانا ہی آندہ گٹھری پئیے لے جا۔ فرما دے نے کنی مزدوری دیویں گا؟ آندہ 3 ٹوپے جوان دے۔ کنے؟ بولو، یہ پوری گٹھری کت کے لے آیا سوتر 3 ٹوپے جوان دے۔ میرے علی نے اٹھائی تے لے آئے، لے آ کے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نو دیتا۔ فاطمہ چرخے تے بہ گئیاں، چرخے تے ہاتھ نال تے فاطمہ رضی اللہ تعالی کہندیاں نے نالے نالے سوتر کتنیاں
नाले रोज़ा रखे है ते नाल पढ़नियाँ अर्रहमान अल्लमल कुरान अल्लमहुल बयान अश्शम्सु वल कमरो बेहुस्बान। कदी पढ़नियाँ अल वाक़या तो कुरान दी सूरत वाक़या पढ़दियाँ ने, कदी रहमान पढ़दियाँ ने। अल्लाह दी कसम आंदियां ने तीजा कोई हिस्सा सूत्र मैं कत लिया, अजे सूरज गरूब नहीं होया। हजरत अली ने कत्या सूत्र पकड़िया, यहूदी को लै गए, ऐला वही रख लै, एक टोपा जवां दा जेड़ा बनदा ओ दे दे। यहूदी ने सूत्र रखिया, जौ दे दिते, घर लैके आए, फातिमा ने साफ किते, पहला सूत्र कत्या, रोज़ा भी रखे है, कुरान दी तिलावत की है। फिर मां जी चक्की उत्ते बह गईयां। ये नहीं आखिया तू वेला ही सा सवेर दा दाने तू पी खां, मेरे अली नूं ये नहीं आखिया। फातिमा बह गई चक्की पीन लग पियां ते नाल की हो रहा है, सुबहान अल्लाह अल्हम्दुलिल्लाह सुबहान अल्लाह व बिहम्दिही सुबहान अल्लाह हिल अज़ीम। माँ जी फातिमा नाले दाने पी रही ने ते नाले कुरान पढ़ रही ने, चक्की पी रही ने ते नाले कुरान ते तस्वीर पढ़ रही ने, अत सूत्र कत रही ने, कुरान पढ़ रही ने। आटा जनाब बना लिया गया, रोटियां पकाइया, 5 रोटियां बन गईयां, किनियां 5 पकाइया, पका के दस्तरखान लग गया। हुण अफतारी दा टाइम करीब है, इंतजार वुजू करके सारे बह गए, दुआ पे करते ने, दुआ हो रही है, दुआ हो रही है। एन टाइम अफतारी दा हो गया, लुकमा तोड़िया, मुअज्जिन अल्लाह दा लफज जबान ते लै, दरवाजा खड़किया बाहर। बिलाल अल्लाह अजे लफज जबान से, लुकमा हाथ अंदर ते दरवाजा खड़किया। हाँ जी कौन है? आंदा आना मसाकीन मिनल मुस्लिमीन। आंदा जी मैं माड़ा बंदा मिसकीन हाँ, भुख लगी है, तुसी आले रसूल हो, तुहाडे घरों मैनू उम्मीद है जवाब नहीं मिलेगा, ते बड़े दिनों का भुखा, बाल बच्चा भुखा है, ते कोई खान नू है? हजरत अली फौरी वापस आए, आके कहने लगे तुसी पानी ना रोज़ा अफ्तार कर लो, मिसकीन ज्यादा जरूरतमंद है, ये 5 रोटियां उन्होंने दे छड़ियां। अगला दिन होया, पानी नाल फिर रोज़ा रख लिया। फिर जनाब माँ जी अपने मामूल नाल सूत्र कत रही ने, कुरान पढ़ रही ने, दूजा हिस्सा फिर कत दिता, फिर लैके गए, फिर टोपा दाने दे लिया, फिर पिया, फिर रोटियां पकाइयां। तो जो शाम हुई ना, एक यतीम आ गया, कहने लगा मैं यतीम हाँ, माँ प्यो फौत हो गए ने, कोई साडा हाल नहीं, बच्चे भैन भरा भुखे ने, तुहाडी मेहरबानी, तुसी आले रसूल हो, कोई शफकत करो। हजरत अली ने खाना चुकया, लै बई तू लै जा। तीजा दिन होया, बाकी तीजा हिस्सा कत्या, दाने ले आंदे, पिए, रोटी बनाई, अफतारी का टाइम होया, खान लगे। एक बंदे ने फिर दरवाजा, हाँ जी हथ कड़ियां लगियां, बेड़ियां पईयां, हाँ जी तुसी कौन हो? आंदा जी मैं मुसलमान कैदी हाँ, मुसलमान कैदी हाँ, कुफार की कैद वेसा, ते काफर बड़ा जुल्म करते सन, रोटी भी खान नहीं सन देंदे, बड़ा जुल्म किया, पेट मेरा कमर न लग गया, तुहाडी मेहरबानी भुख बड़ी लगी है। मेरे कुछ कैदी ऐसे भी ने जिहड़े बेचारे मरन दे करीब हो गए ने भुख की वजह तो। हजरत अली ने चुकया, वो फिर उन्होंने दे छड़िया, आप इसी तरह फिर पानी ने रोज़ा अफ्तार कर लिया। ते मेरे पाक नबी अलैहिस्सलाम तशरीफ ले आए, ते वेख्या सैयदा फातिमा दा रंग भी जरदिया होया, हजरत अली दे चेहरे ते भी अफाके दे अज़ार, बच्चे कुछ बीमारी तो उठे सन, कुछ मजीद लागर हो गए। हालात वेख के मेरे प्यारे अली ने पूछया की बने? आंदे ने अल्लाह रसूल कुछ भी नहीं बनना, की है इंज इंज मामला पेश आया है। ते मेरे पैगंबर अलैहिस्सलाम अजे चुप ने, आसमान तो रब दा हुक्म आ जांदा है। अल्लाह फरमांदे ने वायुतइमून तामा अला हुब्बिही मिस्कीनन व यतीमन व असीरा इन्नमा नुतइमुकुम लिवजहिल्लाह
لا نريد منکم جزاء ولا شکورا۔ اللہ نے سونیا انہاں گھر والے جڑا عمل میری رضا واسطے کیتا ہے نا، میں رب انہاں تے راضی ہو گیا ہوں۔ جنہاں نہ رب پیار کرے، رسول پیار کرے تے مومن بھی انہاں نال پیار کرن۔ آقا فرماندے نے جیڑا بندہ مومن ہے، کون ہے؟ بولو بولو، مومن ہے، او علی نال بغض نہیں رکھ سکدا، تے جیڑا بندہ منافق ہے او علی نال پیار نہیں کر سکدا۔ مومناں دے دلاں میں چلی دا پیار ہے، منافقاں دے دلاں میں چلی دا بغض ہے۔ تے بغض دا اے مطلب نہیں کہ ضروری علی نو گالاں کڈن مندا بولن، نا فرمایا میرے پیارے علی تیری وجہ تو دو گروہ ہو جان گے، ایک گروہ تیری شان وچ غلو کرے گا، ایک تیری شان وچ تنقیص کرے گا، ایک تیری شان کٹائے گا، ایک تیری ودائے گا۔ آج بھی تربستان دے علاقے وچ جا کے ویکھ لے، ایسے بے ایماناں دا ٹول ہے جڑے حضرت علی دا نام اپنیاں جتیاں تھلے لکھ دینے۔ تے تیرے میرے ملک اندر ایک ایسا ٹول ہے جڑے آندے نے علی مشکل کشائے، علی خدائے، علی مشکل کشائے، نہ علی مشکل کشائے، نہ علی خدائے۔ اگر علی مشکل کشا ہوئے علی دیاں اکھاں خراب نہ ہوندیاں۔ جو حاجت مند خود ہوئے، جو حاجت مند خود ہوئے، او نہیں حاجت روا ہوندا، جدے تے مشکلاں آون، جدے تے مشکلاں آون، جدے تے مشکلاں آون، او نہیں مشکل کشا ہوندا، جدے تے مشکلاں آون، او نہیں مشکل کشا ہوندا۔ علی نو علی دی جگہ تے رکھ، نبی نو نبی دی جگہ تے رکھ، عابد نو عابد دی جگہ تے رکھ، معبود نو معبود دی جگہ تے رکھ۔ علی نال اگر پیار ہے تے پھر میرے نبی والا معیار رکھ، صحابہ والا معیار رکھ، مومنہ والا معیار رکھ۔ اگر علی دی شان وچ اضافہ کریں گا تاں بھی گمراہ ہے، اگر علی دی شان کٹائیں گا تے پھر بھی گمراہ ہے۔ اللہ حضرت علی دی شان تے سیرت نو پہچانن دی، سمجھن دی اللہ توفیق عطا فرمائے۔ انشاءاللہ مزید اگلے خطبے اندر سیدنا حضرت علی دا ذکر خیر ہوئے گا۔ اللہ کتاب و سنت دی سمجھ عطا فرمان۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔